محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار اور لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ انسان نو اچھائی یا برائی، نیکی اور بدی، گناہ اور ثواب رب العالمین نے انبیاء دے ذریعے
یہ تو آغاز فرما دیتا ہے۔ جیویں انسان نیکی کردا ہے، یعنی نماز پڑھدا ہے، روزہ رکھدا ہے، اللہ نے دولت عطا کیتی ہے تے ماڑے غریباں دی خدمت کردا ہے، جس طرح رمضان المبارک دا مہینہ شروع ہو چکا ہے، یہ دعا کرو اللہ خیر خیر نالے دا اختتام فرمائے۔ یہ دے اندر انسان کوشش کردا ہے، مسجداں بھریاں جاندیاں نے، نمازی ود جاندے نے، مسجداں دیاں رونقاں دوبالا ہو جاندیاں نے۔ انسان دی کوشش کی ہوندی ہے کہ میں اپنے اللہ نو راضی کر لواں، میں اپنے مالک نو منا لواں۔ تو جس طرح جیویں جیویں انسان نیکی دے معاملے چ اگے بڑھدا جائے گا، نیکی زیادہ کرن دی کوشش کرے گا، اُنّا ہی انسان رب دے زیادہ قریب ہوندا جائے گا، اتنا ہی زیادہ رب العالمین دا قرب ملے گا۔ اور اسی طرح ہی اگر انسان گناہ کردا ہے تو گناہ دا انجام کی ہوئے گا، گناہ دا پھر نقصان کی ہے، گناہ دا انجام اللہ تو دوری، گناہ دا نقصان اللہ دی نافرمانی، اور بالآخر گناہ دا انجام اللہ اس بندے نو جہنم دا بالن بنا دیں گے۔ یہ دعا کرو اللہ سانو گناہاں تو بچن دی توفیق عطا فرما دے۔ جس طرح رمضان المبارک دے مہینے اندر اے بات ذرا نوٹ فرمانا، اجر بڑا ہے، ثواب بڑا ہے، ایویں ہی اگر کوئی بندہ گناہ کردا ہے تو وہ گناہ بھی ڈبل گناہ ملے گا، جیویں ثواب زیادہ ہے ایویں ہی اگر کوئی بندہ گناہ کردا ہے تو وہ دی سزا بھی رمضان دے اندر ڈبل ہوئے گی۔ تو آئیے گناہ نیکی رب العالمین دے انسان نو قریب لے جان دیئے، تو گناہ اے اگر انسان کردا ہے تو او دا انجام کی ہوئے گا، او دا نتیجہ کی نکلے گا۔ رب العالمین نے قرآن اندر اعلان فرمایا، اللہ فرمان دینے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُم۔ پہلی بات، اگر کوئی مصیبت، پریشانی، دکھ، تکلیف آندی ہے، یہ دیاں دو صورتاں ہیں، ایک تے وے کہ اللہ دی طرفوں ازمائش ہے، اللہ دی طرفوں امتحان ہے، دوجا وے کہ انسان دے گناہاں دی شامت ہے، او دے اعمال دی شامت ہے، اور او گناہ نماز نہ چھڈن دی شکل اندر ہو سکتا ہے، او گناہ روزہ چھڈن دی شکل اندر ہو سکتا ہے، او گناہ جناب اے اللہ نے انہوں دولت دیتی ہے تے زکاة نہیں دیندہ، اے دی صورت اندر ہو سکتا ہے۔ اس واسطے رب العالمین نے اعلان فرمایا ہے، جیڑی پریشانی جو مصیبت توانوں پہنچ دیئے، اللہ رب العالمین تو آڈے گناہاں دی وجہ تو آڈے اعمال دی شامت دی وجہ تو، اور اللہ ذوالجلال دی قسم ہے اگر دنیا تے اللہ گناہاں دی وجہ تو پکڑ لین، دنیا تے اللہ گناہاں دی وجہ تو سزا مقرر کر دین، سیال کوٹیوں میں سمجھنا اگر فوراً دنیا تے اللہ گناہ دی سزا دینا شروع کر دین، اوہ ساڑھے وچوں کوئی ایک قدم بھی اگے نہیں چل سکتا۔
ساڈے وچوں ایک قدم بھی کوئی اگے نہیں چل سکدا۔ اللہ فرماندے نے وَيَعْفُو عَنْ کثیر، کئی گناہ ایسے نے جڑے اللہ ویسے ہی معاف فرما دیندے نے، کئی غلطیاں ایسیاں نے جڑیاں اللہ ویسے ہی معاف فرما دیندے نے۔ ہن اندازہ کرنا پہلیاں قوماں جڑیاں نے اور اللہ دے پہلے نبی جڑے دنیا تو گزر گئے نے، اونا قوماں دے اندر کیڑے گناہ پائے جاندے سن، اونا قوماں دے اندر کیڑیاں برائیاں پائیاں جاندیاں سن، اونا قوماں دے اندر کیڑے جرم پائے جاندے سن۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں۔ ہن اساں بھی موازنہ کرنا ہے کہ جیڑے گناہ، جیڑیاں غلطیاں، جیڑے جرم اونا قوماں دے اندر پائے جاندے سن، کیتے ساڑے اندر او گناہ تے نہیں پائے جاندے، ساڑے اندر او غلطیاں تے نہیں پائیاں جاندیاں، اسی اونا گناہاں دا کیتے ارتقاب تے نہیں کر رہے۔ اوے موازنہ کرنا ہے، اگر اونا دا تے ساڑے گناہ برابر نے سیال کوٹیو پھر فیصلہ کرنا پوے گا، اپنے رب نو منانا پوے گا، انہوں راضی کرنا پوے گا، اپنے گناہاں دی بخشش تے مغفرت طلب کرنی ہوئے گی۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ قَدْ جَاءَتْكُمْ بَيِّنَةٌ مِّن رَّبِّكُمْ فَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ۔ اونا قوماں جیڑا گناہ پایا جاندا ہے فَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ، اوے دکان تے بے کے گھٹ تولن والے کرانہ سٹور تے بے کے گھٹ تول کے سودا دین والے کپڑے دی دکان تے بے کے گاز دی بجائے 3 پا دین والے ذرا نوٹ کرنا اونا قوماں دیاں غلطیاں کی نے، اونا قوماں دیاں برائیاں کی نے۔ فَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ بَعْدَ إِصْلَاحِهَا ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُم مُؤْمِنِينَ۔ رب العالمین نے جناب شعیب علیہ السلام نو مدین دی طرف اللہ فرمان دے نے اساں جناب شعیب نو مدین دے علاقے اونا دے طرف مبعوث فرمایا، اونا دی طرف بھیجے آئے۔ اللہ دے پیارے نبی آئے نے تے دعوت کی دین دے نے قال یا قوم اعبدوا اللہ، اے میری قوم اللہ تو علاوہ کسے دی عبادت کرنی جائز نہیں ہے۔ قد جاءتکم بینۃ من ربکم، جدو تو آڈے گلو اللہ دیاں واضح نشانیاں آ چکیاں نے۔ فَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ، ناپ تول اندر کمی نہ کریا کرو، ناپ تول اندر کاٹا وعدہ نہ کریا کرو۔ جناب شعیب علیہ السلام دی قوم دی سب تو پیڑی اور سب تو بری عادت جیڑی ہے جے کسے نو سودا دینا تے کٹ تول کے دینا، جے کسے کلو سودا لینا تے ود تول کے لینا ہے۔ اے بری بیماری تے بری تے گندی عادت جناب شعیب علیہ السلام دی قوم اندر پائی جاندی ہے۔ اللہ دے نبی نے آ کے سمجھایا وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ، میں پھر عرض کراں گا
असां वेखना ਜਿਹੜੀਆਂ ਬੁਰਾਈਆਂ ਉਹਨਾਂ ਅੰਦਰ ਪਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਕਿਤੇ ਉਹ ਬੁਰਾਈਆਂ ਸਾਡੇ ਅੰਦਰ ਤੇ ਨਹੀਂ ਪਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਅੱਲਾਹ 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 ਦੇ ਨਬੀ ਨੇ ਆ ਕੇ ਪੈਗਾਮ ਸੁਣਾਇਆ ਅੱਲਾਹ ਦੀ ਤੌਹੀਦ ਦਾ ਪੈਗਾਮ ਲੋਕਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਇਆ ਵਲਾ ਤਕੂਦ ਬਿਕੁਲ ਸਿਰਾਤਿਨ ਤੁਇਦੂਨਾ ਵਤਸੁਦੂਨਾ ਅਨ ਸਬੀਲਿल्लाह मन आमन बी वतबगूना इवजा अल्लाह दे नबी ने आके पैगाम हक सुनाया मेरी कौम दे लोगो रस्ते डक के ना बैठया करो रस्ते बलाक ना करया करो ये कौम ऐसी बदनसीब है रस्ते बलाक कर लेंदी है ते लोकां दा माल भी छीन रहे ने लोगां दियां इज्जतां भी छीन रहे ने और अल्लाह जुल जलाल दे नबी दे मनन वाले जेड़े ने उन्हां ते जुल्म भी करदे ने उन्हां ते ज़ियादतियां भी करदे ने अल्लाह जुल जलाल दे मनन वालियां नूं परेशान ते सतांदे भी ने अल्लाह अल्लाह हुन रब्बुल आलमीन दे नबी ने पैगाम हक सुनाया रब्बुल आलमीन दा पैगाम सुनाया ते कौम दे वडेरे कौम दे जेड़े बड़े लोग सन जेड़े कौम दे सरदार सन पता वो कहन लगा बैठ जा तू सानू आके दावत सुना रहे हैं साडे नहीं जे बंदा किसी नू समझाए सरकार घट तोलिया ना करो नाप तोल पूरा करया करो वो पता की आंदा है वो छड्डो जी जानने असी दाड़ियां वालियां नू भी जानने अच्छा गल कोई हो रही है ते लिया दाड़ी नू विच सुटिया एक ते नबी दी सुन्नत आप रखी कोई नहीं दूसरा नबी दी सुन्नत दा मजाक उड़ांदा पिया हालांकि होना की चाहिए खैर खाई दा जवाब बंदे नू खैर खाई नाल देना चाहिए चलो एक बंदा बिल फर्ज गल नहीं मानदा लेकिन उसकी तरफ तवज्जो दिलांदा कि जनाब तुहाडी मर्जी उन्हें अपनी करनी है जनाब तुहाडी मेहरबानी मेरे अंदर ये खामी है मेरे अंदर ये गलती है मेरे अंदर ये ऐब है मैं अपनी इसलाह करने की कोशिश करांगा मैं इनू दुरुस्त करने की कोशिश करांगा ते जनाब शुएब अलैहिस्सलाम दे कौम दे वडेरे कहन लगे बल्कि इन्हां ने अपनी कौम दे लोगां नू कह दिता आंदे ने ओए शुएब दी गल ना मन्निया जे शुएब दे आखे ना लग्या जे अगर इहदी गल मन्नोगे ते घाटे विच चले जाओगे इहदी गल मन्नोगे खसारे विच चले जाओगे हुण रब्बुल आलमीन नू अपने नबी दी तौहीन वारा खांदी अल्लाह नू अपने प्यारियां दी तौहीन वारा नहीं खांदी अल्लाह दा कुरान ऐलान फरमा रहा है फ़अख़ज़तहुमुर रजफ़तु फ़अस्बहू अचानक इन्हां ते शिद्दत दी गर्मी वाक़े हो गई है हवा बंद हुई शिद्दत दी गर्मी वाक़े हो चुकी है गर्मी दी वजह तो लोग बिलकदे ने पे जनाब शुएब दी कौम तरसदी है पे तुसी वेंदे नहीं जे 2-3 घंटे लाइट चली जाए चलो पिंडां दा माहौल है उत्थे दरख्तां 'च लोग बैठ जाते हैं खास करके शहरां 'च बंद कमरियां 'च 2-3 घंटे बिजली चली जाए ते बिजली आए लोग जल्दी ना पंखे दे नीचे आंदे ने जनाब पसीना खुश्क हो जाएगा ठंडी हवा मिल जाएगी ये लोग तड़प देने पे जनाब शुएब दी कौम दे लोग तरस देने पे गर्मी दे अंदर भुज देने पे ते अचानक जंगल दी तरफों एक बदल दा टुकड़ा रूनमा होया बदल दा टुकड़ा ज़ाहिर होया ठंडियां हवावां चलन लग पियां ने ये बड़े खुश होए ने कि हुन ठंडी हवा मिल जाएगी आसमान तो अल्लाह दा मींह वरसन लग पवेगा बदल वरसनगे ते साडी तबीयत खुशगवार हो जाएगी मौजां ते बहारां लग जाणगियां ये सारे ना यकदम उस बदल दे टुकड़े थले इकट्ठे हो गए इंज
ਸਮਝੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਕੱਠੇ ਕਰਨ ਦਾ ਕਹਿਣ ਦੀ ਲੋੜ ਹੀ ਨਹੀਂ ਪਈ, ਮੁਜਰਮ ਆਪ ਹੀ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਨੇ ਤੇ ਬੱਦਲ ਦੇ ਟੁਕੜੇ ਦੇ ਥੱਲੇ ਜਮਾ ਹੋਏ ਨੇ। ਅਚਾਨਕ ਉਹ ਜਿਹੜਾ ਜਿਹਨੂੰ ਬੱਦਲ ਸਮਝਦੇ ਸਨ ਪਏ, ਜਿਹਨੂੰ ਠੰਡੀਆਂ ਹਵਾਵਾਂ ਸਮਝਦੇ ਸਨ ਪਏ, ਅਚਾਨਕ ਇਸ ਬੱਦਲ ਵਿੱਚੋਂ ਅੱਗ ਵਰਸਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। अचानक आग वरसना शुरू हो जाती है। और मैं आज ही एक तफसीर दी किताब तासीरुल कुरान मैं देख रहा था, अचानक आग वरसन लग गई, जमीन अंदर जलजला पैदा होया, एक शदीद तरीन चीख पैदा हुई है। उस चीख ने सारी कौम नू तबाह बर्बाद करके रख दिता है। गुनाह किए ते गुनाह दा अंजाम किए, गुनाह किए ते गुनाहां दा नुकसान किए। ए जनाब शुएब अलैहिस्सलाम दी कौम अंदर जेड़ियां गलतियां ते जेड़े जुर्म पाए जांदे सन, सियालकोटियो वेखना नोट करके ले जाना किते बुराइयां साडे अंदर ते नहीं पाईयां जांदियां। अल्लाह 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 ने सारी कौम नू तबाह कर दिता है। और तफसीर मुफस्सिरीन ने लिखिया इंज लगदा जिवें इत्थे अज तो पहला कोई आबादी है ही कोई नहीं सी। ये तो जनाब शुएब अलैहिस्सलाम ने, अल्लाह दे बड़े बरगुज़ीदा नबी ने, अल्लाह दे बड़े प्यारे नबी ने, सैयदना जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम जिदों रब दा पैगाम सुनाया, दावत हक सुनाई, ते फिरौन ने ना बड़े बड़े जादूगर बुलाए ने मूसा दे मुकाबले अंदर, बड़े बड़े जादूगर आए ने जनाब मूसा अलैहिस्सलाम दे मुकाबले दे अंदर। ये मुकाबला होन लगा, अल्लाह दे नबी ते जादूगर है ही नहीं, उथे ते है ही हक हक के। और एक गल होर नोट फरमा लो, हक हमेशा ही गालिब, बोलो ते सही, हक हमेशा ही गालिब आके रहिंदा है। जादूगरां ने वेख्या, वाज़े हो गया पैगाम कि ये ते अल्लाह दे सच्चे नबी ने, जादूगर नहीं ते उन्हां कदमां ते ही खलोते पढ़दे ने, नशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह, असां रब दे दीन नू मान लिया, असी एक अल्लाह दे ताबेदार बन गए हाँ, असी मूसा नबी दे इताअत गुजार बन गए हाँ। अल्लाह अल्लाह। फिरौन कहन लगा, वेख लिया जे मैं तुहाडियां लत्तां वड देंगा, मैं तुहाडे बाजू कट देंगा, मैं सूली ते लटका देंगा। और ईमान नाम ही एदा, साडा ते मिंटों पहला ईमान फिसल जांदा है, चंद डॉलरां दी खातर, चंद रुपए दी खातर। कहन लगे फिरौन हुण जान जा सक, 2 मिनट नहीं होए हले, मैं ना 5 सेकंड नहीं होए ईमान कबूल कीते हाँ। कहन लगे फिरौन हुण जान जा सकदी है, ईमान जा सकदा, जान जा सकती है, ईमान नहीं जा सकता। जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम दे मनन वाले और जनाब मूसा अलैहिस्सलाम दे जेड़े हवारी ते साथी ने, हुण उन्हां दा ते फिरौन दे जेड़े हवारी ने उन्हां दा मवाजना करे आजे। जनाब मूसा अलैहिस्सलाम दी कौम ते अल्लाह रब्बुल आलमीन ने मुख्तलिफ किस्म दे अजाब नाजल फरमाए ने, उन्हां दे गुनाहां दी वजह तो नबी दी इताअत दा, गौर करे आजे, नबी दी इताअत दा फायदा की है ते नबी दी नाफरमानी दा नुकसान की है। अल्लाह फरमांदे ने फ़अरसलना अलैहिम तूफाना वल जरादा वल कुम्मला वज़्ज़फ़ादिया वद्दम आयातिम मुफस्सला।
جیڑا بھی عذاب آیا جناب موسیٰ علیہ السلام دی قوم تے 7 دن تک وہ دی لمٹ سی. کنے دن تک؟ 7 دن تک وہ دی لمٹ سی. اللہ رب العالمین دی طرفوں بارشاں طوفان آیا ہے تے ہن جڑے فرعون دے ساتھی نے انہاں دے گھراں چ پانی مونڈیاں مونڈیاں تک پانی آ گیا. اندر جاندے نے تے پانی، باہر جاندے نے تے پانی، نہ کھلون واسطے جگہ نہ بیٹھن واسطے جگہ. تے نال ہی جناب موسیٰ علیہ السلام دے ساتھی منن والیاں دا گھر ہے، ادھر پانی پانی ہے تے نال دا گھر بالکل خشک پیا ہے. قرآن کہہ رہے ہیں نال دا گھر بالکل خشک پہ آئے. فَأَرْسَلْنَا إِلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ. ٹڈیاں دا عذاب. یہ جدو ویکھیا نا کہ پانی ہر پاسے پانی، یہ جناب موسیٰ علیہ السلام دے کول آئے، کہنے لگے موسیٰ تیری مہربانی رب کو دعا کر، اے عذاب جیڑا یہ تو اللہ سانو نجات عطا فرما دے، اسی تیرے تے ایمان لے آواں گے. جناب موسیٰ علیہ السلام نے دعا کی تھی، عذاب ٹل گیا. تے کہن لگے اے تے واقعی بڑا وڈا جادوگر ہے، یہ تے واقعی بڑا وڈا جادوگر ہے. ہن دوسرا عذاب نازل ہویا ہے، ٹڈیاں دا عذاب. بالکل چھوٹا جہا جانور، انج سمجھ لو کہ چڑیا نالوں بھی چھوٹا، انہوں پرندہ کہہ لو، جانور کہہ لو. یہ جس درخت تے بہندا ہے منٹوں پہلا درخت کھا جاندا ہے. جس باغ تے بیٹھدا ہے سارا باغ ویلا. انج سمجھو کلا کنک دی فصل ہے، یہ اتے آگے بیٹھے ہیں تے منٹوں پہلا ساری فصل ہی تباہ ہو گئی. ہن بڑے پریشان ہوئے تے جیڑا کچھ سانجا ہاتھا سی نا، اے فرعون دے حواری کہن لگے جناب ہے جیڑا درخت کھادا ہے یہ ساڈا نہیں ہے تہاڈا. جناب موسیٰ دے ساتھیاں نو یہ ساڈا نہیں تہاڈا ہے. رب العالمین دی قدرت دے کرشمے دیکھو تے نبی دی اطاعت دا فائدہ کی. کہن لگے جی یہ ساڈا نہیں ہے تہاڈا ہے. جناب موسیٰ علیہ السلام دے ساتھی کہن لگے ٹھیک ہے. ہن جیڑا درخت صحیح سلامت فرعونیاں نے اپنے حوالے کیتا ہے، جناب موسیٰ دے ساتھی دوسرے پاسے گئے نے. ہن جیڑا صحیح سلامت درخت فرعون دے ساتھی نے اپنے قبضہ کیتا ہے او ٹڈی لگ کے تباہ ہو گیا ہے تے دوسرا پھر ہرا بھرا ہو گیا ہے. دوسرا پھر ہرا بھرا ہو گیا. اللہ اللہ والقملا والزفادیا والقملا. جمعہ ہی جمعہ جے بی بی ہانڈی پکان لگی ہے تے ہانڈی دے وچ جمعہ ہی جمعہ نے، جے آٹا گلن لگی ہے تے پرات وچ جمعہ ہی جمعہ نے. اور جناب ہر پاسے ہی جمعہ دا عذاب نازل ہو گیا ہے. والزفادیا ہر پاسے ڈڈو ہی ڈڈو. اے سارے گھر دے جی بیٹھے نے تے سارے جی ڈڈواں وچ دب گئے نے، سارے جی ڈڈواں وچ آ گئے نے. بھانڈیاں وچ مینڈک، ہانڈی وچ مینڈک، ہر پاسے اے آئے کہن لگے موسیٰ تیری مہربانی اللہ کولو دعا کر اسی تیرے تے ایمان لے آواں گے. جناب موسیٰ نے دعا کی تھی، عذاب ٹل گیا ہے پر اے ایمان بے ایمان پھر نہیں لے آئے. وَالدَّمَ آیات مفصلات. خون ہی خون ہے، ہر پاسے خون ہے. جے ہانڈی پکان لگے نے تے وچ خون آ گیا، جے آٹا گنن لگے نے تے وچ خون ہی خون ہے. اچھا پانی برتن جو پایا تے پانی خون بن گیا. گوانڈیاں دے گھروں منگایا او جی سانڈا پانی تے خون برتن چ پانی خون بن گیا. تسی سانو تھوڑا جی نہ جب تک ادھر رہا او تے پانی رہا، جدو اے دے گھر آیا تے او بھی خون بن گیا ہے. میرے بھائیو اے گناہ ہے تے گناہاں دی سزا ہے. اللہ کدی کدی دنیا تے بھی سزا دے دیندے نے، آخرت نو تے اللہ نے عذاب دینا ہی دینا.
آخرت نو تے اللہ نے قہر تے اپنا غضب نازل کرنا ہی کرنا ہے۔ انہاں گناہاں دا انجام اللہ کدی کدی دنیا تے بھی دکھا دیندے نے۔ اوے گناہ تے بڑے نے دنیا دے اندر، پر سب تو بڑا گناہ شرک ہے، سب تو بڑا گناہ قرآن نے آکھیا ہے ان الشرک لظلم عظیم، سب تو برا گناہ میرا تیرا حق بند ہے، کوئی شرک کرے انہوں روکو، کوئی بدعات کرے انہوں روکے۔ اسی آنے لو جناب کی ضرورت ہے کسے نوں کہن دی اپنے گھر کوئی چھج بجائے چھانی بجائے، سانوں کی جتھے کوئی لگا جی ٹھیک لگا۔ او جے اے منطق تیری من لئی جائے کہ اپنے گھر کوئی چھج بجائے چھانی بجائے، تے نبی نونو 950 سال مارا کھان دی کی ضرورت سی؟ جے اے تیرا فلسفہ مان لیا جائے، جناب جتھے کوئی لگا ٹھیک لگا، جناب شعیب نو پریشانیاں اٹھان دی ضرورت کی سی، جناب موسیٰ نو دکھ اٹھان دی لوڑ کی سی، اور ساری کائنات دے امام جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم، میرے نبی نے تے نبی دے صحابہ نے دکھ کیوں اٹھائے نے؟ جے اے مان لے، اور میرے آقا نے مثال دے کے سمجھایا ہے، پتہ کی آپ فرماندے نے ایک جہاز دریا دے اندر سفر کر رہا ہے، ایک کو دی نیچلی منزل ہے، ایک کو اوپر والی منزل ہے۔ نیچے والے انو پانی دی ضرورت پیش آئی ہے، ظاہر بات ہے کہ اوپر والے کو لین جان کے کوئی ڈول کوئی برتن لٹکان کے لمکان گے، اتلیاں نالے نہ دی بگڑ گئی، انہاں کہا کی سر کھاندے پے ہو، جاؤ جا کے اپنے گھر پانی لو، سانو پریشان نہ کرو۔ انہاں کہا چلو ٹھیک ہے، تسی اپنے گھر اسی اپنے گھر، جی اوپر والے فلسفہ یہ گل کہہ دیں ٹھیک ہے جی تسی اپنے گھر اسی اپنے گھر، وہ آکھن گے ٹھیک ہے پھر اسی نیچے ہو یعنی جہاز دے فرش تو سوراخ کر لینے ہیں، اسی نیچے پانی لے لیں گے۔ ایمان نہ دسو جے نیچے والے ڈوبن گے تو اوپر والے بچ جان گے، جے نیچے والے تباہ ہون گے تو اوپر والے بچ جان گے۔ سوال ہے میرے آقا نے مثال دے کے سمجھایا ہے، اوے روکو شرک تو، روکو بدعات تو، لوگانو روکو خرافات تو، روکو تو مراد یہ نہیں ڈنڈا پھاڑ لو، حق دا پیغام سنا دیو، رب دے قرآن دا پیغام سنا دیو۔ پیغام سنانا تیرا کم میں، دل پھیرنا عرش والے رب دا کم میں، دل پھیرنا عرش والے رب دا کام میں۔ اس واسطے سب تو بڑا گناہ، سب تو بڑا جرم او دنیا دے اندر قرآن نے جنوں آکھیا او شرک اللہ اللہ تقسیم رب العالمین دیئے ویندے نہیں جے دنیا دے اندر کوئی عرب پتی ہے تے کئی ریڑی لا کے کھلوتے نے۔ عقیدہ بنا لو نفع دا مالک بھی اللہ، نقصان دا مالک بھی اللہ، بگڑیاں بنان والا بھی اللہ، عزتاں دین والا بھی اللہ، تے ذلتاں عطا کرن والا بھی اللہ، کیونکہ تقسیم ہوتی ہے، کوئی عربان دا مالک ہے تے کوئی ریڑی لا کے کھلوتا ہے، کتے گزر مطابق بھی بہت مشکل، کتے گزر مطابق بھی بہت مشکل، کتے اگے ورتانوں دے چھڑ دے، نہ دوے تے چاندی دی شاپ کدھرے، نہ دوے تے چاندی دی شاپ کدھرے، کتے سونا ہنڈانوں دے چھڑ دے، کتے ٹاکیاں پاٹیاں بدن اتے،
کتے ٹاکیاں پاٹیاں بدن اتے کتے ریشم ہنڈانوں دے چھڑ دے دل کرے پیغمبر نو روگ لا دے دل کرے پیغمبر نو روگ لا دے تندرستی فرعون نو دے چھڑ دے تندرست فرعون نو دے چھڑ دے دل کرے پیغمبر نو روگ لا دے تندرستی فرعون نو دے چھڑ دے تندرست جنوں سونا رب رکھے کوئی نہیں جے انہوں کر بیمار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا اوے لیخ وچ میخ کون مار سکدا بولو کون جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا ہندی عقل ٹکانے نہیں مشرکان دی ہندی مت ٹکانے نہیں مشرکان دی ورنہ کسے نو کون تے کی دیندہ اوے اسی تے سکا بھرا ہوئے نا سکا بھرا اسی آنے انہوں اوتھے مارو جتھے انہوں کوٹ پانی دا نہ لب سکے ہندی عقل ٹکانے نہیں مشرکان دی ورنہ کسے نو کون تے کی دیندہ والا مویاں نے کسے نو کی دینا جدو نہ کوئی جیون دے جی دیندہ نہ چڑھاوا نہ نظر نیاز کوئی نہ چڑھاوا نہ نظر نیاز کوئی رب کنیاں چیزاں فری دیندہ نہ چڑھاوا نہ نظر نیاز کوئی رب کنیاں چیزاں فری دیندہ جو کچھ دندہ ہے اللہ پاک دندہ سیال کوٹیو عقیدہ بنا لو ذہن بنا لو کون دندہ تو یار بولو تے صحیح کون دندہ جو کچھ دندہ ہے اللہ پاک دندہ نہ کوئی پوت دندہ نہ کوئی تی دندہ نہ کوئی پوت دندہ نہ کوئی تی دندہ جے او پتر شعیب نبی نو نہ دے وے او کار ذرا اسرار نہیں سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چھار دیاں اللہ جڑے ماپیاں کو اولاد نہیں اپنی رحمت دے نال نیک اولاد عطا فرما دے اللہ اتنا بڑا اجتماع ہے میریاں ماما بھی آئیاں نے میریاں پہنا بھی آئیاں نے اللہ تیرے گناہگار بندے بیٹھے نے اللہ جننے پہ اولاد جوڑے نے اپنی رحمت دے نال نیک اولاد عطا فرما دے اللہ کئی پہنا دی نعمت نو ترس دینے پہ اپنی رحمت دے نال انہاں نو پہنا عطا فرما دے اللہ کئی پہنا ویران دے منہ نو ترس دیانے پہیاں اللہ نیک ویر عطا فرما دے بڑھا باپ شعیب تے پوت کوئی نام پہیاں بیٹیاں بکریاں
چار دیاں والا شعیب دا دل نہیں سی کردا چکے لذتاں اس بہار دیاں انہوں کون آکھے اے تو کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندے آنے در اصل عقیدے دے گندے آنے شانہ سمجھیاں ہی نہیں کردگار دیاں جنوں او ڈوبے انہوں کوئی نہیں تار سکدا کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا جناب موسیٰ علیہ السلام دی قوم دے گناہ اللہ نے سزا کنے عذاباں دے شکل اندر دیتی ہے میرے بھائی اینا گناہاں دی سزا کدی کدی اللہ دنیا تے بھی عطا کر دین دینے اے عرشاں والے ربا پہلیاں قوماں تباہ ہوئیاں نے پہلیاں قوماں تے عذاب آئے نے اس قوم تے عذاب کدی نہیں آیا فرمایا گالے وے اس امت واسطے میرے محبوب نے دعا کر دیتی سی اے ساڑھی بہادری نہیں کیوں نہ قومہ دے عذاب میں دسیا نا جڑے گناہ اس قوم اندر پائے جاندے نے تے ذرا اپنا موازنہ کرے آجے ساڑھا تے انہاں دا فرق انہا ہے عذاب کیوں یہ ساڑھی بہادری نہیں کہ اسی نیک بڑے ہیں متقی بڑے ہیں اسی پرہیزگار بڑے ہیں فرمایا انہاں تے میں عذاب تا نہیں کالدا یہ میرے محبوب دے امتی نے یہ میرے محبوب دے امتی نے اجتماعی طور تے اس قوم تے عذاب ہاں اکا دکا عذاب رب العالمین دی طرفوں نازل ہندہ رہندہ ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی صحیح ترمذی دی حدیث ہے میرے پاک پیغمبر جناب محمد پھر کہہ دیو صلی اللہ ہو اور درود پڑھیا کرو رمضان دے مہینے اندر میرے نبی نے فرمایا جیڑا بندہ سب تو زیادہ میرے تے درود پڑھ دے کثرت درود میرے تے بھیج دے جیڑا بندہ سب تو زیادہ میرے تے درود پڑھ دے کل قیامت والے دن او بندہ سب تو زیادہ میرے قریب ہوئے گا سب تو زیادہ وہ بندہ میرے قریب ہوئے گا اس واسطے زندگی دا حصہ بنا لو سیال کوٹیو اے رمضان دیاں بہاراں پتہ نہیں زندگی دے اندر دوبارہ ملنیاں کہ نہیں ملنیاں اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میری امت دی سب تو افضل عبادت قرآن دی تلاوت میری امت دی سب تو افضل عبادت قرآن دی تلاوت قرآن پڑھیا کرو اپنے بچیاں نو صبح پڑھایا کرو اوہ مسجد اندر نہیں کار اندر بے کے پڑھ لیا کر ویسے بھی نفلی عبادت جیڑی ہے وہ کار دے اندر زیادہ افضل ہے مسجد دی بجائے اللہ رب ہاں نماز تراویح با جماعت ادا کرنی ہے وہ ضروری ہے عام دنہ دے اندر نفلی عبادت اپنے گھراں دے اندر پڑھو ایدہ زیادہ اجر و ثواب ہے اس واسطے قرآن پڑھو قرآن دی تلاوت کرو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے جیدو صحیح ترمذی دی حدیث ہے پلے بن کے لے جاؤ لکھ کے لے جاؤ نوٹ کر کے لے جاؤ میرے آقا فرماندے نے جیدو 15 گناہ 15 جرم 15 غلطیاں میری امت اندر سرزد ہون گیاں 15 گناہ پیدا ہو جان گے 15 گناہ ظاہر ہو جان گے تے پھر او گناہ کیڑے کیڑے نے اور انہاں دی سزا کی یہ ذرا نوٹ فرمایا جے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا مال غنیمت نو
دولت سمجھ کے خرچ کیتا جائے گا، مال غنیمت نو اپنی جگیر سمجھ کے خرچ کیتا جائے گا۔ حکمرانوں، قوم دا خزانہ تے قوم دا مال شیر مادر سمجھ کے ہضم کرنے والوں، اور اس حمام چ سارے ہی ننگے نے، کیا پچھلے تے کیا پہلے تے کیا ہن والے تے کیا اس تو پہلے یا اس تو پہلے، سارے ہی ننگے نے۔ انہاں دیاں کرتوتاں دی وجہ تو اج سانو یہ دن دیکھنے پہ آ رہے نے۔ جاؤ دیکھ لو، ہر پاسے ہی افراتفری۔ کل یا پرسوں لاہور دے اندر حضرت علی حجویری دے دربار تے جڑا حملہ ہویا خودکش، میں درد دل نال دعا کرنا اللہ انہاں شہداء دے درجے بلند و بالا فرمائے، اللہ انہاں دے لواحقین نو صبر جمیل عطا فرمائے۔ یہ ساڈے حکمرانہ دی ناہلی ہے میرے بھائیو۔ اور اس ماہ مقدس کے مہینے اندر کوئی گیا گزریا تو بھی مسلمان ہوئے، کسے مسلمان دا انج خون بہا سکدا؟ اور جتنا بھی اسلام تو دور ہوئے کوئی مسلمان یہ حرکت نہیں کر سکتا، کوئی مسلمان یہ سوچ بھی نہیں سکتا کہ معصوم شہریاں دا خون بہایا جائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، میں دی تفصیل چ نہیں جانا چاہتا، ٹائم تھوڑا ہے، آپ نے فرمایا مال غنیمت نو حلال سمجھ کے اڑایا جائے گا، انہوں ہڑپ کیتا جائے گا۔ تے نمبر 2 میرے آقا نے فرمایا زکات نو تاوان سمجھا جائے گا، اپنے واسطے مصیبت سمجھی جائے گی۔ یہ کولو مال ہے وے، پیسہ ہے وے، یہ جناب خرچ ہی نہیں کردا، ماڑے غریباں وال توجہ ہی نہیں کردا، اے زکات نو توان سمجھے گا۔ اور قرآن نے دوسری جگہ وضاحت فرمائی ہے، فَتُقْوَى بِهَا وجوہہم وجنوبہم وظہورہم۔ اے جڑا تیرا دنیا دا مال ہے جدے چو زکات نہیں ادا کردا، اے دنیا دا مال سونا تے چاندی، قرآن نے بتا کی کیا؟ قیامت والے دن اینو پگلا کے تے تیرے چہرے تے اے متھے نو داغ کیتا جائے گا، اینو زخم لگایا جائے گا۔ قرآن نے وجوہم، انہاں دے چہرے داغے جان گے، انہاں دے جناب سجے کھبے دائیں بائیں داغے جان گے۔ کیوں؟ کوئی غریب مسجد چاہتا ہے چندہ لین واسطے، کوئی ماڑا مدرسے واسطے، مسجد واسطے، تے سب تو پہلا یہ واٹے جیڑا نا متھے تے پاندا ہے، جہاں بندہ سجے کھبے ہو، اس واسطے قرآن نے کیا، اور جیڑے مال نو سنبھال کے رکھنا پیا یہ تیرے متھے تے داغیا جائے گا۔ ذرا غور کرو، کھائیں کہ چمٹا گرم کیتا ہوئے تے انگلی نہیں انہوں انگلی نو لگ جائے تے جان نکلن نو پھر دیئے۔ زکات نو توان سمجھا جائے گا۔ اور میرے آقا نے فرمایا بندہ بیوی دا تابع دار ہوئے گا تے ماں دا نافرمان ہوئے گا، بیوی دا تابع دار ہوئے گا ماں دا نافرمان۔ یہ دے تے نخرے ہی نہیں سنبھالے جاندے، یہ دی لپسٹک ہی نہیں پوری ہوندی، یہ دا فشل ہی نہیں پورا ہوندا۔ تے جب ماں نے کہہ دیتا پتر جتی میری ٹوٹی ہے، اور تیرا سیاپا ہی نہیں کدے موقدا، استغفر اللہ۔ میرے نبی نے فرمایا بیوی دا تابع دار ہوئے گا تے ماں دا نافرمان ہوئے گا۔ اور نمبر 4 میرے آقا فرماندے نے اپنے یاراں بیلیاں نال ہسدا کھیڑدا ہوئے گا، انہاں تے احسان کردا ہوئے گا، تے پیو تے ظلم کرے گا۔ یار جڑے دوست باہر کھلوتے نے گلاں بند کر دیو، رمضان دا جمعہ ہے، دوسرے ساتھیاں دا جمعہ نہ خراب کرن دی کوشش کرے۔ مسجد دا آداب ملحوظ خاطر رکھیا کرو، مسجداں دے اندر جمعے والے دن کم از کم خشوع خضوع اور اختیار کرن دی کوشش کریا کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
باپ تے ظلم کرے گا، اوے نوجوانوں میری ملت دے شہبازو، بڑھے ماپیاں نو تکے دے کے کرو باہر کٹ دین والے ہو، بد نصیبو۔ میرے آقا نے فرمایا 11 بیلیاں نال تے ہسدا کھیڑدا پیا، انہاں تے احسان کردا ہے تے باپ تے ظلم کردا ہے۔ اور میرے نبی نے فرمایا شراب عام پیتی جائے گی، ریشم عام پہنیا جائے گا، شراب عام ہو جائے گی تے قوم دے ذلیل لوگ جڑے ہون گے او سربراہ بن جان گے تے کسے دی عزت او دے شر دی وجہ تو کیتی جائے گی۔ یہ بڑا بدتمیز بندہ ہے، بڑا بد زبان بندہ ہے، انہوں لحاظ ہی کوئی نہیں، پیو سامنے آ گیا انہیں منٹوں پہلا لا پا کر کے ہاتھ بڑھا دیتی ہے، کوئی معزز بندہ آ گیا، جماعت دا بزرگ آ گیا، یعنی لوگ او دی عزت کرن گے او دے شر دی وجہ تو۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مسجدان دے اندر آوازاں بلند ہون گیاں، یہ صحیح ترمذی دی روایت جے میں غلط نہیں کہہ رہا، صحیح حدیث ہے، مسجدان دے اندر آوازاں بلند ہون۔ اچھا جی تساں ووٹ کینوں دیتا ہے؟ مسجداں چ گلاں نہیں ہوندیاں، اے جی میں تے نواز شریف نو دیتا، تساں کینوں دیتا ہے؟ اچھا پھر عمران خان دے کنے دن باقی رہ، ساڈی سیاست ہی مسجد، نعوذ باللہ مسجدانو کھاڑا بنا لیا گیا۔ اللہ اللہ، میرے آقا فرماندے نے جدو اے 15 گناہ، اے 15 غلطیاں میری امت اندر پیدا ہو جان گیاں، ظاہر ہو جان گیاں، تے پھر ہوئے گا کی سزا کی ملے گی؟ لال ہنیریاں چلنیاں شروع ہو جان گیاں، اللہ انہاں دیاں شکلاں بگاڑ دین گے، اللہ انہاں نو زمین اندر دنسا دین گے۔ اللہ اللہ میرے بھائی، اے گناہ تے گناہ دا انجام، گناہ دا نقصان کدی کدی اللہ دنیا تے بھی دکھلا دین دینے۔ اللہ رب العزت کو لو دعائے اللہ سانو صحیح معنیاں دے اندر کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔